ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے سبحان اللہ اچھی آواز نال سبحان اللہ زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے آؤ در زہرا پر آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل یہ سخیوں کی لجپال گھرانہ ہے نسل یہ سخیوں کی لجپال گھرانہ ہے محروم کرم اس کو رکھیے نہ سرے محشر محروم کرم اس کو رکھیے نہ سرے محشر جیسا ہے نصیر آخر سائل تو پرانا ہے یہ ہو جی ہم یہ یا رسول اللہ گناہ کارے باویں خطا کارے باویں سیاہ کارے لیکن تھوڑے دردہ نوکر تے سوالی تے سائل بڑا پرانا ہے پرانے سوالیاں کہ پرانے خاتمہ دا کچھ شرم بھی ہوں دے میں تھوڑے بڑا سوالی پرانا ہاں تے بڑا نوکر پرانا ادیاں ساریاں نسلاں تھوڑے دردیاں پرانیاں خادم رہیاں نے علامہ اقبال دا کلام بھی مسلمات چوئیں آکھی علامہ اقبال تو بعد پیر نصیر الدین دا کلام ہے میں آکھے نہیں علامہ اقبال تو بعد پیر صاحب دا کلام نہیں علامہ اقبال دے برابر پیر صاحب دا کلام ہے بادشاہ علی گل کوئی نہیں ہے علامہ اقبال دیا کتاباں بھی درست نے بال جبریل علامہ اقبال دی کتاب بھی بانگے درا علامہ اقبال دی کتاب پیام مشرق علامہ اقبال دی کتاب رموز خودی علامہ اقبال دی کتاب کلیات اقبال علامہ اقبال دی کتاب شکوہ جواب شکوہ علامہ اقبال دا کلام لیکن پیر صاحب دا پیمان شب بھی پیر صاحب دی کتاب دست نظر بھی پیر صاحب دی کتاب نام و نسب بھی پیر صاحب دی کتاب لطمت الغیب لا ازالت الریب بھی پیر صاحب دی کتاب آغوش حیرت بھی پیر صاحب دی کتاب طریق الفلاح بھی پیر صاحب دی کتاب 41 کتاباں دے مصنف بڑے چھوٹیاں کتاباں ملا کے پیر بہرحال آپ دا کلام مشکل بھی ہے آسان الفاظ دے اندر جڑا فرمایا پیر صاحب نے یا رسول اللہ تھوڑے دردہ بڑا پرانا نوکر تے سوالیے قیامت ال یار اس نو معروف نہ رکھائے ایدیاں اتلیاں ساریاں نسلاں معین الدین المعروف لالا جی معین الدین المعروف بابو جی قطب الاقطاب غوث الاغواس دافع الفساد نافع البلاد حضرت پیر سید میر علی شاہ صاحب قطب ربانی عالم حقانی قندیل نورانی شمع لاسانی پیر پیران میر میران شاہ جیلان ماہ گیلان حضرت شیخ عبدالقادر جیلانی سمیت تھوڑے درد پرانے سوالی ہون شیر سنے کے وقت لذت محسوس کر کہ محروم کرم اس کو رکھیے نہ سرے محشر محروم کرم اس کو رکھیے نہ سرے محشر جیسا ہے نصیر آخر سائل تو پرانا ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے سبحان اللہ اچھی آواز نہ ایک دفعہ آج کے سانو خوشی ہوندی ہے تے کنانو خوشی نہیں بھی ہوندی کچھ اے جائیں بھی ہیں جڑے آدن خوشی نہیں کرنی اُدھی وجہ کی اُدھی وجہ بھی سن لائے کچھ آدن خوشی ہے کچھ آدن نہیں کچھ خوشی ہوئی کچھ نہ ہوئی آپ دی آمد دی وجہ سن لائے آسان لفظوں دے وچ تاکہ تیرے ذہن دے وچ مسائل راسخ تھی وجہ میں ایک ترتیب رکھی بیٹا سادے انداز دے وچ گلاں بڑیاں مضبوط نہیں فرمایا گیا کچھ آدن ٹھیک ہے کچھ نہیں خوشی ہے کچھ آدن نہیں
اچھا میں یہ پوچھتا ہوں بھائی کلاس دے وچ بچے بیٹھے ہون پڑھدے سٹوڈنٹ طالب علم شور بھی استاد کو نہیں کلاس ہے شور بھی ہے تے زور بھی ہے تے سر بھی ہے تے گر بھی ہے تے آوازاں مختلف قسم دیاں کرتے بیٹھے تے لڑائی بھڑائی شروع ہے تے اچانک استاد ٹیچر معلم استاد ہوا دے اچانک معلم استاد کلاس دے وچ داخل تھی ویندا ہے بچے خاموش جیڑے بچے نالائق تے بد محنت تے پڑھن والے نہیں ہوندے انہاں پریشانی تھی استاد کی ہاں آوڑا ہے اگے ٹھیک بیٹھے ہیں تے جیڑے بچے لائق تے پڑھن والے ہوندے وہ پریشان نہیں تھیندے بلکہ خوش تھیندے ہیں ان ونڈ اور تقسیم آپے ہو گئی حضور صلی اللہ علیہ وسلم نے حدیث نے بھی فرمایا انا بعثت معلما اللہ نے مینوں معلم بنا کے بھیجے مینوں استاد بنا کے بھیجے یہ حدیث یا قرآن ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ اللہ نے فرمایا اے محبوب اساں نے تینوں استاد بنا کے دنیا تے جلوہ گر کیتا ہے حضور بن کے آئین معلم حضور بن کے آئین مدرس حضور بن کے آئین مبلغ حضور بن کے آئین ٹیچر حضور بن کے آئین استاد تے استاد دے آمن دے تے نہ لیکن نو خوشی نہیں تھیندی لیکن نو خوشی تھیندی اچھی آواز نال سبحان نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی نعرہ حیدری نہ لیکن نو خوشی نہیں ہوڑی اگر خوشی ہو سی تا لیکن نو خوشی ہو سی محبوب صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتے اساں تے تائیں خوشیاں کیتیاں نبیاں دی آمد ہوتے جنگل دے جانوراں بھی خوشیاں کیتیاں پیر صاحب نے اسی آسے فرمایا آداب رسالت کا کچھ پاس نہ ہو جس کو اس شخص سے بہتر ہیں حیوان مدینے کے یہ اس شخص کا حیوان ہی بہتر ہیں آدم آیا تے ہرنیاں گئیاں تے مبارک دے مناستے تے کچھ آنکھ اساں تا نہیں آنی اساں تا گھا کھامنے کچھ آنکھ تا انہیں بھی آکھا آئی جیڑیاں ہرنیاں آدم نو مبارک دے مناستے گئیاں انہاں دی ناف دے وچ دوڑ کے گئیاں آدم نو مبارک دے مناستے پسینہ جمع تھی گیا تے وطلو دھوڑ دی تے دھوڑی جمع تھی گئی تے بن گئی محل آدم علیہ السلام نو مبارک دے واسطے گئیاں تے آدم علیہ السلام خوش تھی گئے چلو تساں میری آمد تے خوش تھیاں ہو تھوڑی مبارکی دو تے میں بھی چلو خوش تھی وینا تے اگر نبی خوش تھی ونے تے بات پیچھے راندی کیڑی چھے آدم خوش تھے تے گئیاں ہن تے محل آئی واپس آئیاں تے اللہ تعالیٰ نے کستوری بنا دیتی ہے کچھاں کا اسا نہیں آمنا اسا گھا کھامنا ہے اسا نہیں آمنا اسا بچاں سے شکار کرنا ہے وہ کچھاں کہ تسا ملا تے جلوس تے ونیو اسا جائز نہیں سمجھیں دے اسا دکانہ کھولنیاں اساں گھر دے کام کرنے اور جنہاں نے میلاد دے جلوس دے ہوتے اپنی مصروفیات نو میلاد دے جلسے دے ہوتے اپنے کام نو ترجیح دیتی یہ وانڈ ابتدات ہو گیا جنہاں نے آمد دے ہوتے خوشیاں نہ کیتیاں انہاں دے ونڈے کھا آ گیا تے جنہاں خوشیاں کیتیاں انہاں دے ونڈے تے قسمت دے اندر کستوریاں آ گئی نعرہ تکبیر نعرہ غلام ہے غلامی رسول میں نعرہ حیدری 5 منٹاں دی اجازت مل گئی ہے سبحان اللہ اونچی آواز نال سبحان اللہ معلوم تھیا اے آج دی گل نہیں آ اے پہلے دی گل نہیں آ اے آج دی گل نہیں آ اے پہلے دی گل نہیں آ حضور صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے بھی نبی آئے انہاں دیاں بھی خوشیاں کیتیاں گئیاں جانور بھی خوشی کر دیاں انہاں دی خوشیاں بھی کیتیاں اگر جانور خوشی کرے تے مل ونجے اس نو کستوری تے اگوں ہوے آدم تے اگر انسان اشرف المخلوقات دے وچوں ہوے محمد دا غلام ہوے ود ہوے مسلمان تے ہووے انسان تے جیندی آمد تے خوش پیا تھیندے او مطلب دلال ہووے آمنہ دا در یتیم ہووے ہاشمی خاندان دا سرتاج ہووے عرش دا مہمان ہووے مومن دا ایمان ہووے عاشق دی جان ہووے صاحب قرآن ہووے نبیاں دا امام ہووے سبحان اللہ سبحان اللہ محبوب صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتی صرف میں تے تینے خوشیاں نہیں کیتیاں حضور صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتی آپ دی جلوہ گری زمین ہوتے ہوئے تے زمین اللہ خوشیاں کیتیاں
تے حضور دا ایک چکر آسماناں دے تے بھی لگائی تے آسماناں دے تے گئے تے آسماناں اللہ نے بھی خوشیاں کی تھی کہنو آنکھ سے مشرک فرشتانوں بھی آنکھنا پوسی خوشیاں تا انہوں نے بھی کی دیا اس یاستے اہل دل نے آکھا کہ تو تے میں مسجد وچ جتیاں پا کے نہ آ سکدے محبوب اللہ دی عرش دے تے نالین سمیت جلوہ نما اتنے رتبے والا اتنی شان والا اسے آتے آکھا ہر بے قرار نو قرار آمنے ہر بے قرار نو قرار آمنے جوڑے سمیت مدے یار آمنے آسمانہ دے اتے اللہ دے طرفوں اعلان ہویا آج بے قرارہ نو قرار آمنا ہے بے چارہ نو چارہ ملنا ہے بے کنارہ نو کنارہ ملنا ہے بے سہارہ نو سہارہ ملنا ہے یا اللہ محبوب دے نالین لہاون واسطے کوئی کارپیٹ محبوب دے نالین اتارن واسطے کوئی مخصوص جگہ کیڑی جان دے حضور دی نالین رکھنی ہے فرمایا نہیں جوڑے سمیت میں دے جا نہیں لہامنا کیوں آکے ہر بے قرار نو قرار آمنے ہر بے قرار نو قرار آمنے جوڑے سمیت میڈے یار آمنے سن کے براق یا گل ہسیا جدو جبریل یونو آکے دسیا وہ تیرے یوتے عربی سوار آمنے تیرے یوتے عربی سوار آمنے جوڑے سمیت میڈے یار آمنے آکھیا سبحان اللہ کوئی جاسا یا دوچے آواز آکھ سکتے سارے نبی حکم الہی مان کے مکے وچ کھڑے ہو صفا بن کے کیوں سارے آندے ہون سردار آمنے سارے آندے ہون سردار آمنے جوڑے سمیت میڈے یار آمنے جیڑا ہے سہارا بے سہارا واسطے جیڑا ہے سہارا بے سہارا واسطے امت دے کول گناہگاراں واسطے او دکھیاں دے اس غم خار آمنے دکھیاں دے اس غم خار آمنے جوڑے سمیت میڈے یار آمنے ہر بے قرار نو قرار آمنے ہر بے قرار نو قرار آمنے جوڑے سمیت میڈے یار محبوب صلی اللہ علیہ وسلم دی آمد اور جلوہ کری ہوئی اللہ نے آپ کو سلطان بادشاہ بنا کے بھیجا کہ بادشاہ کون کامیاب بادشاہ ہوں دے ناکام کون ہوں دے تے کامیاب کون ہوں دے یاد رکھ اساں کیا دیں ایک ایجیاں بادشاہ ہے عوام دی بھی خبر کونے عوام مردی پئیے کہلے ڈینگی دا ہے جی عذاب ڈینگی دی سچی وبا تے کرونا دی جھوٹی افواہ کداں ٹڈی آ گئی کداں کوئی آ گیا کداں مہنگائی دا بحران آ گیا کداں کیا کداں کچھ حضور نے فرمایا کہ جنہ تساں اللہ دے ذکر تو دور تھی ویسے وقت والے تے مصیبتاں ان آسن مصیبتاں حضور نے فرمایا حدیث دا خلاصہ جیویں کہ تسبیح ٹوٹے تے دانے تلے گر کے ڈھاندے ہیں وقت مصیبت انہیں گر کے آسن وہ در حقیقت کے ہو سی فرمایا در حقیقت اللہ دے ذکر تو دور ہی ہو سی تاکہ آدھیاں بادشاہ ٹھیک نہیں کیوں اس واسطے کس نو عوام دی خبر بھی کوئی نہیں تے بادشاہ او ٹھیک ہوں گے جس نو عوام دی خبر ہووے حضور بادشاہ بن کے آئیں تے اگر امتی دی خبر نہ ہووے وقت بادشاہ کیڑی گل دے تڑپے جو اپنے گھر میں امتی حضور کا ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو دوجا اللہ دے طرف علم لے کے آئے یہ شے حضور جان دیں نہیں جان دے یاد رکھ حضور صلی اللہ علیہ وسلم دا استاد کون ہے قرآن دے حدیث دے مطابق آیتاں پڑھ کے دے حدیثاں پڑھ کے تے کو سمجھیندا بیٹھا ہے نہیں حضور دا استاد کون ہے الرحمن علم القرآن حضور دا استاد اللہ ہے اگر شاگرد دے اوتے تو اعتراض کرے سے اس دی منزل پکی نہیں در حقیقت اعتراض کتے لوٹ سی استاد پڑھائی ٹھیک نہیں کرائی اس نو الجبرہ دے کلیے نہیں آندے ایک کی دو جمع بی کی دو جمع دے ہوئے گی اس نو کیمسٹری دیا مساوات نہیں آنی ایچ جمع او ٹو مساوات ایچ ٹو
اس نو نہیں آندے کوئی فزکس دے چیپٹر تے ابواب، اس نو نہیں آندا مسئلہ، نہیں آندا سیٹاں دا باب، نہیں آندی اس نو منزل، نہیں آندی اس نو سبکی، نہیں آندی اس نو کلیات، نہیں آندی اس نو جزیات، نہیں آندی جنس، نہیں آندی نو، نہیں آندی فصل، نہیں آندی خاصہ، نہیں آندی عرض عام، نہیں آندی اس نو کوئی مسائل کسی۔ یہ در حقیقت کہہ دے ہوتے اعتراض الابجیکشن لوٹ دا پی استاد پڑھائی ٹھیک نہیں کرائی، نبی اے جان دے تے اے نہیں جان دا، اس دا علم حیث تے اس دا کونس، لیکن خیال کریں پڑھاون والا کون ہے؟ اعتراض اتھا لوٹ سیا اگر تو آنکھ ایدی منزل بھی پکیے، ایدی تعلیم بھی ٹھیک ہے، ایدہ نصاب بھی اسبر اس نو مکمل طور کو تے باضابطہ یاد ہو گئے، یہ در حقیقت شاگرد دی تعریف نہیں، یہ در حقیقت استاد دی تعریف ہے۔ اگر آکھوں محبوب اے بھی جان دے، محبوب او بھی جان دے، سالک اندہو جلی جن لا خفاب ہی لہو الخیار فی طواف العالم ما اصحاب ہی، محبوب صلی اللہ علیہ وسلم سب کچھ جان دے، سب کچھ جان دے۔ حضور دے علم دی تعریف علم مصطفیٰ دی در حقیقت تعریف نہیں ہے، علم خدا دی در حقیقت ثنا دی تعریف ہے۔ محبوب صلی اللہ علیہ وسلم آئے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی آمد اور جلوہ گری دوتے، صرف انسان خوش نہیں ہوئے، اہل دل نے آکھا محمد مصطفیٰ آئے، محمد مصطفیٰ آئے۔ ہر شعر دی ابتدا تو گھن کے آخر تک انداز بھانا جو سادہ یا لیکن شیران دی طرز جیڑی انہاں دی ہوندی ہے، اس شیر دی طرز دے مطابق شیر نو پڑھنا ایک ہے فن استاد، استاد فن کول پوچھیں او تن دس ایسی بڑا مشکل ہوندہ ہے، ہر شیر نو اپنے انداز کے طرز دے اندر پڑھنا فرمایا گیا۔ حضور آئے کہ کیا جی صرف اور صرف انساناں نو خوشیاں نہیں ہویاں، محمد مصطفیٰ آئے، محمد مصطفیٰ آئے، فضاواں مسکرا پئیاں، محمد مصطفیٰ آئے، فضاواں مسکرا پئیاں، خطا کارانو چین آیا، گناہگارانو چین آیا، او بیمارانو چین آیا، ہواواں مسکرا پئیاں۔ محبوب علیہ السلام دی آمد اور جلوہ گری ہوئی، بیمارانوں بھی چین آ گیا، ہمامانوں بھی چین آ گیا۔ یاد رکھ محبوب علیہ السلام دی ولادت تو پہلے بیماران دا علاج کی میں کی تمہند آئی، ایک بیماری ہوں دی آئی خارش دی بیماری، کاندے پچھو نکل دا انتہائی غور آخری جملے نے پھر میں نو اجازت بخش، کاندے پچھو ایک خارش دی بیماری ہوں دی آئی۔ اس وقت آمد مصطفیٰ تو پہلے اگر وہ خارش دی بیماری نکلیا، اس نو جہالت دے زمانے دی اندر کتے دا جھوٹا پلایا کتے دا جھوٹا کر کے اس بیمار نو پلینے، یہ تیری بیماری دا علاج ہے۔ آمد مصطفیٰ ہوئی، بیمار خوش ہو گئے، یا رسول اللہ کتے دا جھوٹا بیمار دی بیماری دا علاج پہ آؤں دائی۔ رب دے محبوب نے فرمایا وہ نادانو انسان اشرف المخلوقات، اس نو نجس العین دا جھوٹا کیوں پلینے پہ؟ یا رسول اللہ انہیں بیماری دا علاج کیوں اسی؟ رب دے محبوب نے فرمایا او بیمار جڑے پہلے کتے دے جھوٹے دے نال علاج کر دیا، آج انہاں بیمارہ نو آب زمزم دا پانی پلا کے علاج کیتا جا رہا ہے۔ محمد مصطفیٰ آئے، محمد مصطفیٰ آئے، فضاواں مسکرا پئیاں۔ آپ علیہ السلام دی آمد تو پہلے سیرت نگارانی اپنی کتاباں دی اندر، تصنیفاں دی اندر، تالیفاں دی اندر پورا چیپٹر لکھئی، پورا باب لکھئی کہ ولادت مصطفیٰ تو پہلے بیماریاں دی علاج کی میں انہیں بڑی زخیم کتاباں دی اندر بڑی اوراق دی کتاباں مشتمل ہیں بیماریاں دی علاج ہوتے، پورا باب آئے، پورا باب آئے۔ وقت دی نزاکت دی پیش نظر صرف دو گلنا گوش گزار کر رہا ہوں۔ حضور علیہ السلام دی آمد تو پہلے ایک بیماری ہوں دی آئی، بے ہوشی دی بیماری، بندہ تڑپن لگ ویندہ آئی، زبان ٹکی ویندی آئی، منہ دے وچوں پانی دے جھاگاں دا آئی، مٹھاں گھٹیاں ویندیاں، بندہ سکڑ ویندہ آئی۔ یہ بیماری جس وقت اس نو تھی ویا گدھے دے سم دے اندر دھاگا آر پار کر کے اس بیمار دی گردن دے اندر گدھے دا سم، کھوتے دا سم لٹکایا ویندہ آئی۔ بے ہوشی دی بیماری دی علاج واسطے رب دا محبوب آیا، دانائے خشوب آیا، اللہ دا پیارا آیا، امت دا سہارا آیا۔ محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا و نادانو انسان اشرف المخلوق
مخلوقات دے گلے دی اندر تساں کھوتے تے سن لٹکائی کھڑوتے ہو یا رسول اللہ نے علاج کیویں ہوسی او بیمار جنہاں دا علاج گدے دے سن نوں لٹکا کے کیتا ویندا محبوب علیہ السلام دی آمد ہوئی اج انہاں بیماراں دے گلے دی اندر تعویذ دی شکل دے اندر رب دے قرآن نوں لٹکایا جا رہا ہے محمد مصطفیٰ محمد مصطفیٰ آئے فضاواں مسکرا پئیاں اے شیراں دی طرز نہیں اے قوال دی طرز ہے گولڈا شریف دے اندر ایک قوال ہوندا ہے پرانے لوگ شاید اس کو جان دے من محبوب قوال وہی کلام پڑھدا اسے انداز دے اندر پیر نصیر الدین شاہ صاحب رحمت اللہ علیہ بھی اسے لے دے وچ اسے سر اور گر دے اندر اپنے اشعار لکھے 11 اشعار مگر انہاں دے 2 اشعار بھی سن لے فرمایا پیر صاحب نے کہ نہیں کو نین میں کوئی نہیں کو نین میں کوئی سہارا یا رسول اللہ تمہارے ہی کرم پر ہے تمہارے ہی کرم پر ہے گزارا یا رسول اللہ سبحان اللہ اونچی آواز میں سبحان اللہ تمہارے ہی کرم پر ہے تمہارے ہی کرم پر ہے گزارا یا رسول اللہ تمہارے نصیر غمزدہ پر بھی عنایت ہو نوازش ہو دہائی دے رہا ہے دہائی دمانا ہے پکارنا دہائی دمانا یاد کرنا دہائی دمانا متوجہ ہونا دہائی دمانا ملتجی ہونا دہائی دے رہا ہے دہائی دے رہا ہے غم کا مارا یا رسول اللہ نہیں کو نین میں کوئی محمد مصطفیٰ آئے محمد محمد مصطفیٰ آئے فضاواں مسکرا پئیاں خطا کارانو چین آیا گناہگار او بیمارانو چین آیا ہواواں مسکرا پئیاں اللہ تعالیٰ نے جملہ اپنی بارگاہ دے قبول و منظور فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین